الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما وزدني فهما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. وقال الله إني معكم لئن أقمتم الصلاة وآتيتم الزكاة وآمنتم برسلي وعزرتموهم وأقرضتم الله قرضا حسنا لأكفرن عنكم سيئاتكم ولأدخلنكم جنات تجري من تحتها الأنهار فمن كفر بعد ذلك منكم فقد ضل سواء السبيل. ہر قسم دی حمد و ثنا دے مکفی مسجع کلمات اللہ وحدہ لا شریک دی بابرکت ذات واسطے۔ اس توں بعد میری اور آپ تمام حضرات دی طرفوں ان گنت بے شمار درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، خاتم النبیین، رحمت للعالمین، شفیع المذنبین، سید الاولین والآخرین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے۔ محترم سامعین حضرات، اللہ رب العالمین نے اپنی مدد اور اپنا ساتھ اوہناں لوکاں دے نال ذکر فرمایا ہے جنہاں دے اندر ایہہ خوبیاں ہون گیاں، جنہاں دے اندر ایہہ اعمال ہون گے۔ اگر اللہ کسے دا ساتھ دیندا ہے، اس توں بڑی کوئی بات نہیں۔ اللہ کہہ دے کہ میں تیرا دوست ہاں، میں تیرا مددگار ہاں، میں تیرا ہاں، توں میرا ہیں، تو اس توں بڑی سعادت کوئی نہیں۔ جیہدا اللہ ہو جائے، اوہنوں دنیا دے کسے دی وی ضرورت نہیں رہندی، اوہدیاں ساریاں ضرورتاں ہی اللہ پوریاں کر دیندا ہے۔ آئیے، اوہ کیہڑیاں خوبیاں نیں؟ کوئی کرسیاں لیا کے دیو، میں کہیا کرسیاں دی ضرورت ہے۔ اوہ کیہڑی چیزاں، اوہ کیہڑیاں خوبیاں جو اللہ تعالیٰ نے قرآن پاک دے کئی مقامات تے بیان فرمائیاں نیں؟ وقال الله إني معكم، اور اللہ پاک نے فرمایا، بے شک میں تہاڈے نال ہاں۔ لئن أقمتم الصلاة، اگر تسی نماز قائم کیتی، اگر نماز دی پابندی کرو گے، پنج وقت نماز دی پابندی کرو گے، اللہ تہاڈے نال ہے۔ پہلی شرط کی ہے؟ توحید دا اقرار کرنا، رسالت دا اقرار کرنا۔ اس توں فوراً بعد اللہ رب العالمین فرماندے نیں، لئن أقمتم الصلاة، اگر تساں نماز قائم رکھی، وآتيتم الزكاة، اور تساں اگر زکوٰۃ ادا کیتی۔ دو باتاں، توحید و رسالت دا اقرار کرن توں بعد دو اہم رکناں دا اللہ پاک نے تذکرہ فرمایا ہے۔ بني الإسلام على خمس، شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله۔ اسلام دی بنیاد پنج چیزاں تے رکھی گئی ہے۔ ایہہ عمارت ہے نا، چار دیواراں، پنجویں چھت۔ اگر اک دیوار نہ ہوئے تو ایہہ عمارت نامکمل ہوئے گی۔ اگر چار دیواراں ہون، پنجویں چھت نہ ہوئے تو ایہہ عمارت توں کوئی فائدہ نہیں اٹھا سکدا۔ اس واسطے چھت ہوئے، تھلے دیواراں نہ ہون، کوئی فائدہ نہیں اٹھایا جا سکدا۔ بھائیو، سوچیے، جو اللہ اوہدے رسول حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے فرما دتا ہے، اوہی میرٹ اللہ تعالیٰ دا ہے، اسے میرٹ دے مطابق قیامت نوں فیصلے ہونے نیں۔ ایہہ ذہن چ رکھیے، اسی اک بات نوں سمجھدے نہیں، اسی اوہتے پہرا دین دی کوشش ہی نہیں کردے، اپنی ہڈ حرامی چوں نکلن دی کوشش ہی نہیں کردے، ترقی پان دی کوشش ہی اسی نہیں کردے۔ ویسے ہر بندے دی کوشش ہے میں دنیا دی ترقی پا لاں، لیکن دنیا دی ترقی وی دین دے نال ترقی ملدی ہے۔ دین دا نال جذبہ ہوئے، دین دے نال محبت ہوئے، لگاؤ ہوئے، جنا مرضی کم کرو۔ دنیا دا رزق کمانا زیادہ توں زیادہ، اگر اللہ نے تہانوں موقع دتا ہے تو زیادہ توں زیادہ تجارت کرو، مسلماناں نوں فائدہ ہوئے گا۔ جیہڑے کمزور مسلمان نیں، بیمار مسلمان نیں، معذور مسلمان نیں، یتیم بچے نیں چھوٹے اور بیوہ عورتاں نیں، اوہناں نوں فائدہ ہوئے گا۔ اور دینی ادارے چلن گے، دین دے طالب علماں دے اتے روپیہ خرچ ہوئے گا، مسلماناں تے ہوئے گا، علماء تے خرچ ہوئے گا، دوسریاں لوگاں تے خرچ ہوئے گا اور اسلام یعنی کہ اگے ترقی پائے گا۔ تو لہٰذا، لیکن اگر بندہ دین چھڈ کے دنیا دی طرف ہی لگا رہے تو پھر اتنی ترقی اوہ نہیں پا سکدا۔ ساری زندگی پیسے دے پچھے اوہنے دوڑ لا دتی، صحت گوا دتی، اینڈ تے جا کے منجی تے پے گیا اور اوہ پیسہ اوہنے صحت تے لا کے پیسہ وی ضائع کر لیا۔ پہلے صحت گوائی پیسے دی خاطر اور پھر پیسہ گوایا صحت دی خاطر۔ تو حاصل کی ہویا؟ کچھ وی نہ۔ ایہہ بندہ اونی کو محنت کرے جنے نال اوہدا گزارا ہوندا جائے، اپنے رب دی عبادت کردا جائے، اوہدی پابندی کردا جائے، تے آخرت تے ہے ہی ہے نا۔ اصل تے ساڈی منزل اوہی ہے۔ تو بات ایہہ ہے، اللہ رب العالمین نے اسلام دی بنیاد پنجاں چیزاں تے رکھی ہے۔ فرمایا، بني الإسلام على خمس، اسلام دی بنیاد پنج چیزاں تے نیں۔ جس بندے کولے پنج چیزاں نہ ہوئیاں، اوہ جنت چ جا نہیں سکدا، جہنم توں بچ نہیں سکدا۔ نہ سانوں جہنم توں بچن دا کوئی فکر ہے تے نہ جنت جان دا سانوں کوئی لالچ ہے۔ یعنی ساڈی صورتحال مسلماناں دی ایہہ وے، اج دے مسلماناں دی، صحابہ کرام دی نہیں۔ اوہناں نوں تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے جنت انج سی جیویں اپنی اکھاں نال دکھا دتی سی اوہناں نوں۔ اوہناں دا قرآن تے یقین سی، قرآن تے ایمان سی کہ جو اللہ کہہ رہیا، جو اوہدا رسول کہہ رہیا، سچ ایسے طرح ہی ہونا اے۔ ایہو ہی تے اللہ اوہدے رسول نوں سچا مننا، ہور کی مننا جے؟ فرمایا، پہلی گواہی دینا اللہ توں علاوہ کوئی عبادت دے لائق نہیں، اوہ کلا ہی اے، اوہدا کوئی شریک نہیں، اوہدا شریک کوئی بن ہی نہیں سکدا، کیونکہ ساریاں نوں پیدا ہی اوہنے کیتا اے، ایہہ سارے اوہدے محتاج نیں۔ نیک درجے تے اگر فائز کیتا تے اللہ نے کیتا اے، توفیق اللہ نے دتی اے، جے نہیں دتی تے بڑیاں بڑیاں نوں نہیں دتی۔ فرعون جیسے اینڈ تے منگن ڈئے نیں اللہ کولوں، یا اللہ میں ایمان لے آنا تیرے تے، تیرے توں علاوہ کوئی الہ نہیں۔ فرمایا، نہیں، نہیں۔ آہندا، ہن إني من المسلمين، ہن میں مسلمان ہو جانا، اللہ تیرا فرمانبردار بن جانا، تیرا تابعدار بن جانا۔ اللہ آہندے نیں، نہ، نہ، من قبل من المفسدين، اس توں پہلے توں میری زمین تے فساد کردا سیں، اس توں پہلے توں ناجائز 70,000 بچیاں نوں ذبح کروایا، توں اپنے اقتدار نوں بچان واسطے جیہڑا وی تیرے خلاف کسے آواز اٹھائی اے، توں اوہنوں کچل کے رکھ دتا اے۔ ہن آہنا میں مسلمان دا مطلب کی ہویا؟ کہ میں بالکل کوئی ایسا کم نہیں کراں گا جیہدے نال تیری مخلوق نوں دکھ ہووے، تیری میں مخلوق دا دل نہیں دکھاواں گا۔ اللہ، میں تیرے نبی جو موسیٰ کہے گا میں اوہو ہی مناں گا، مینوں ایتھوں بچا۔ جب تک کوئی سنگی توں نہیں نا پھڑدا، اونی دیر تک کوئی وی بندہ سدھے راہ تے نہیں آندا۔ کئی نیں جیہڑے موت دے منہ چوں جدوں بچ کے آندے، اوتھے یاد کردے نیں، یا اللہ، جے توں مینوں اک وار تندرستی دے دے نا، تاں میں نماز اک وی نہ چھڈاں گا، اذاناں ہی میں دیواں گا، تکبیراں ہی میں پڑھاں گا، تکبیر اولیٰ چ ہی میں رلاں گا۔ فائدہ تے اپنا اے، اللہ دا کوئی فائدہ نہیں، فائدہ اپنا ہے۔ اللہ رب العالمین نے فرمایا، اسلام دی بنیاد پنجاں چیزاں تے نیں۔ رب دا شریک، رب والے کم دوجا، رب والی سماعت دوجے دی۔ ایتھوں میں جنی مرضی آواز ماراں، جنی مرضی اچی آواز ماراں، یادگار تک آواز نہیں پہنچے گی۔ کہ پہنچ جائے گی؟ آ منڈی سٹاپ تک نہیں پہنچنی۔ ایتھے کھلو کے میں جڈا مرضی کوئی نیک لے آوو، اوہ ہن سارے نیک مر گئے نیں؟ ہیں؟ ایہہ وی تے ولی نیں نا، زندہ وی تے ولی ہون گے نا، ولیاں دی اولاد اے۔ اوہ سادات نیں، سادات دی اولاد نیں، سید لگے پھردے نیں۔ ایتھے کھلو کے آواز مارے جے تے نیاز بیگ چلی جائے تے فیر سمجھ لاں گے۔ اک لمٹ اے۔ اللہ پاک عرش معلیٰ تے آ، لیکن ساریاں دیاں گلاں سن رہیا اے۔ چیونٹیاں دیاں رینگن دیاں آوازاں اللہ سن رہیا اے۔ توں مینوں، تینوں مینوں نہیں ایہناں دی آواز آندی۔ اللہ پاک دا کم کوئی نہیں کر سکدا۔ اللہ پاک جیسی سماعت کسے دی نہیں۔ جدوں رب کسے نوں فوت کر لے، اوہدی سماعت وی ختم، اوہدی بصارت وی ختم اے، اوہدا دنیا نال تعلق بالکل اللہ توڑ دیندا اے۔ کسے دا تعلق نہیں جڑدا، جے جڑدا ہووے۔ بندہ پچھ ہی لے نا، سنا بیلیا، تیرے نال کی قبر نے سلوک کیتا اے، قبر چ تیرے نال کی بنیا اے؟ ویکھو نا جی، ایہہ سارا جھوٹو جھوٹ بتالی چلائی پھردے نیں، جیہڑیاں قصے کہانیاں سناندے نا، قبر چوں آواز آئی، انج ہویا، اوہ ہویا، ایہہ ساریاں قصے کہانیاں نیں۔ رب دا قرآن حقیقت بیان کر رہیا، سن لیجیے، سن لیجیے۔ قرآن نال محبت کریا کرو، قرآن نال دل لایا کرو، قرآن نوں اپنے سینیاں دے اندر بسا لوو، چنگے رہ جاؤ گے۔ اللہ رب العالمین دا قرآن، قربان جائیے، اللہ رب العالمین دا قرآن بیان کر رہیا اے۔ حضرت سلیمان علیہ السلام دا لشکر جا رہیا وے، حضرت سلیمان علیہ السلام دا لشکر جا رہیا تے اگے چیونٹیاں جا رہیاں نیں، ایہناں نوں نہیں پتہ لگا۔ تے چیونٹی آہندی اے، سردار اوہناں دی، انج کرو، تسی سارے دے سارے اپنیاں کھڈاں چ داخل ہو جاؤ۔ سلیمان دا لشکر آ رہیا اے، ایہہ کچل کے رکھ دے گا تے اوہناں نوں پتہ وی نہیں چلے گا، اوہناں نوں پتہ وی نہیں چلے گا۔ اس واسطے تسی اپنیاں بلاں دے اندر داخل ہو جاؤ۔ ہاں جی، تو اللہ رب العالمین دی سماعت جیسی کسے دی سماعت نہیں۔ اللہ رب العالمین آہندے نیں، میرے محبوب پیغمبر جی، تسیں اوہناں بندیاں نوں سنا نہیں جے سکدے۔ من فی القبور، إنک لا تسمع من فی القبور، جیہڑے قبراں اندر چلے گئے نیں، میرے محبوب جی، اوہناں نوں سنا نہیں جے سکدے۔ قبراں دے وچ جیہڑے چلے جان، اللہ نبی نوں کہہ رہیا، تسیں نہیں سنا سکدے۔ تے اچھا، نبی توں اگے فیر کوئی تگڑا بندہ ہی ہوئے گا تے سنائے گا نا۔ ہیں؟ اوہ نبی توں کوئی تگڑا بندہ ہی ہوئے گا تے سنائے گا۔ رب دا قرآن اے۔ اسیں منیا کی اے قرآن نوں؟ مینوں دسو سہی، اسیں قرآن نوں منیا کی اے؟ آ دیکھیے نا، اک بندہ فوت ہو گیا، تسیں سورت یاسین مردیاں تے پڑھدے ہو نا، گھراں چ سورت یاسین پڑھاندے ہو کہ بلاواں ساڈے گھروں ٹل جان، ساڈے گھروں سایہ دور ہو جائے۔ اللہ پاک نے ایہہ سورت یاسین دے اندر ایہہ دسیا اے، وما لی لا أعبد الذی فطرنی وإلیہ ترجعون۔ اک بندہ جنہوں شہید کر دتا گیا، جس ویلے اوہنوں شہید کر دتا، قبر دے اندر چلا گیا، اللہ پاک نے اوہدے نال عزت والا سلوک کیتا اے، اللہ پاک نے اوہدے نال بخشش والا سلوک کیتا اے۔ تے آہندا کی اے؟ اللہ پاک دا قرآن کہہ رہیا وے، اوہناں نوں آہندا کی سی؟ قوم نوں سمجھا کی رہیا سی، عقیدہ کی دے رہیا سی؟ وما لی لا أعبد الذی فطرنی وإلیہ ترجعون۔ میرے واسطے کی اے کہ کیوں نہ میں اس اللہ دی عبادت کراں جنے مینوں پیدا کیتا اے تے جیہدی طرف ساریاں نے لوٹ کے جانا اے۔ مر کے کتھے جانا جے؟ دسو۔ اوہ سارے ہی مندے ہو نا، إنا للہ وإنا إلیہ راجعون۔ فلانے دی ماں، فلانے دی بیوی، فلانے دی دادی، فلانے دی بھابی رضا الٰہی نال فوت ہو گئی اے، إنا للہ وإنا إلیہ راجعون۔ ایہہ مولوی جیہڑا اعلان کردا، ایہنوں نہیں جے اس آیت دا پتہ، اس مولوی نوں ایہناں الفاظاں دا کوئی نہیں جے پتہ۔ آہندے نیں، بے شک اسیں اللہ دے آں، اللہ دی طرف ہی لوٹ کے۔ اوہ جیہڑا رب کول چلا جائے، اوہدا دنیا نال تعلق کوئی نہیں۔ اللہ دا قرآن کہہ رہیا، اس مرد موحد نے کی کہیا وے؟ ساڈا وی الحمدللہ عقیدہ اوہدے والا ہی عقیدہ وے۔ اسیں اللہ توں علاوہ کسے نوں نہ حاجت روا مننے آں، نہ مشکل کشا مننے آں، اوہدی عظمت تے مننے آں، اوہدا مرتبہ تے بلند مننے آں، جیہڑا رب نے دتا اے۔ جے اوہنوں نیک بنا دتا اے، اسیں اوہنوں نیک مننے آں۔ جے رب نے اوہنوں اپنا دوست کہیا وے، اسیں اوہنوں اپنا دوست مننے آں۔ اللہ رب العالمین جیویں جیویں قرآن چ سانوں جنہوں جنہوں منوائی جاندا اے، اسیں اوویں منی جانے آں، اپنی مرضی نال نہیں، اپنے ذہن نال نہیں۔ رب آکھے میں اوہناں تے راضی، اوہ میرے تے راضی۔ اسیں اوہناں دا طنز کریے، اسیں کہیا اسیں نہیں مندے، اسیں تے صرف علی ولی اللہ ہی مننے آں۔ حالانکہ اللہ پاک کہہ رہیا، اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات اولئک اصحاب النار ہم فیہا خالدون۔ اللہ ولی اے اوہناں دا جیہڑے ایمان لے آئے۔ اللہ اوہناں نوں اندھیریاں چوں نکال کے روشنی دی طرف لے کے جاندا اے۔ اللہ پاک نے کہیا اے، مومناں دا رستہ نہ چھڈیو جے۔ ومن یشاقق الرسول من بعد ما تبین لہ الہدی ویتبع غیر سبیل المؤمنین نولہ ما تولی ونصلہ جہنم وساءت مصیرا۔ اللہ آہندے نیں، جنہیں رسول دی مخالفت کیتی، رسول کجھ کہہ رہیا وے، لیکن ایہہ کجھ کہہ رہیا وے، رسول نے کوئی عمل کیتا اے، ایہہ کوئی عمل کر رہیا وے، ایہہ جیہدا مرضی ایہدا فرقے نال تعلق ہووے، کوئی سروکار نہیں رب نوں۔ رب آہندا اے، اوہ جنہیں وی میرے رسول دی نافرمانی کیتی، مخالفت کیتی، ہدایت واضح ہو جان توں بعد، توں فقیہاں دا قول نوں ترجیح دینا ایں نبی دے قول تے، اسیں تے نبی دے قول قول تے نبیاں دے وی قول نوں ترجیح نہیں دیندے۔ اے میں اپنے نبی دا میرے نال، اے میرا عقیدہ ہی اپنے نبی نال، میں اپنے نبی دی بات دے مقابلے چ دوسرے نبی دی وی گل نہیں مندا، کیونکہ سانوں ایہہ ساریاں تربیتاں دسیاں گئیاں نیں، سانوں ساریاں رہنمائیاں کیتیاں گئیاں نیں۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تورات دا نسخہ پڑھدے پئے نیں۔ فرمایا، اللہ دے محبوب جی، ایہہ تورات دے اندر وی تے بڑیاں بڑیاں اچھیاں گلاں نیں۔ اللہ دے رسول ناراض ہو گئے، آپ دا چہرہ مبارک سرخ ہو گیا ہے۔ آپ فرماندے نیں، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے دیکھیا، فرمایا، عمر، تیری ماں تینوں گم پائے، کیا توں اللہ دے نبی دا چہرہ نہیں دیکھدا؟ تے جس ویلے چہرے تے نظر پڑی، اوہ میرا پیغمبر ناراض ہو گیا وے، تورات دا نسخہ لپیٹ لیا وے۔ آہندے نیں، اعوذ باللہ من غضب اللہ و غضب رسولہ، میں اللہ دی پناہ منگنا، میں اللہ دی ناراضگی توں تے اوہدے رسول دی ناراضگی توں۔ اگر اللہ دے نبی ناراض ہو گئے نیں میری ایہہ کلام پڑھن دے نال، تے میں معذرت کرنا واں، میں اللہ کولوں وی پناہ منگنا واں، میں رب کولوں معافیاں منگنا واں۔ آہندے نال ہی آہندے نیں، رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا۔ میں اللہ دے رب ہون تے راضی، میں دین دے اسلام ہون تے راضی، اور میں محمد دے نبی ہون تے راضی، صلی اللہ علیہ وسلم۔ آہندے نیں، سوہنیا، دلوں من لیا تینوں۔ تے جدوں سوہنیا دلوں من لئیے تے فیر اوہدا ساتھ کسے موقع تے وی نہیں چھڈی دا۔ اللہ دے محبوب پیغمبر آہندے نیں، لو کان موسیٰ حیا فاتبعتموہ۔ اے عمر، آ میرے سارے ساتھیو سن لو، اگر موسیٰ نبی وی زندہ ہوندا، اگر موسیٰ نبی وی زندہ ہوندا، فاتبعتموہ وترکتمونی لضللتم عن سواء السبیل۔ تسی مینوں چھڈ کے اوہدی اطاعت کر لیندے تے سدھے راہ توں گمراہ ہو جاندے۔ او میں تے نبی دے مقابلے چ دوجے نبی دی گل وی نہیں من سکدا۔ او میں نبی دے امتیاں دی گل نبی دے مقابلے چ کیویں من لواں؟ میں نبی دا فتویٰ مننا واں، میں مولویاں دا فتویٰ نہیں مندا، میں فقہ دے مسئلے نہیں مندا۔ تیری فقہ دا فتویٰ ایہہ وے، جیہڑا تن طلاقاں دے دے، تن ہی ہو گئیاں۔ میرے نبی دا فتویٰ اے، اک موقع تے تن طلاقاں اک ہی ہوندیاں اے۔ تن نہیں ہوندی، اک ہی ہوندی اے، تن طلاقاں نہیں ہوندیاں۔ تیری فقہ نبی دے نال ٹکرا رہی اے، اس واسطے میری معذرت اے، اسی نبی دے قول نوں نبی دے قول تے ترجیح نہ دئیے تے دوسرے دی بات نوں کس طرح دئیے؟ سن لیجئے۔ فرمایا، اللہ دی طرف ہی تساں ساریاں لوٹنا اے۔ کیا میں اس اللہ دی عبادت نہ کراں جس نے مینوں پیدا کیتا اے؟ اوئے لوگو، عبادت اوہدی کرنی اے جس نے پیدا کیتا اے۔ رب خود کہہ رہیا وے، یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ اے لوگو، اپنے رب دی عبادت کرو جس نے تہانوں۔ اسی نبی دی عبادت نہیں کر سکدے، اسی علی دی عبادت نہیں کر سکدے، اسی ابوبکر تے عمر عثمان دی عبادت نہیں کر سکدے، اسی قبراں تے سجدے نہیں کر سکدے، اسی ولیاں دی عبادت نہیں کر سکدے۔ کیوں؟ انہاں سانوں پیدا نہیں کیتا، انہاں ساڈے رزق دا ذمہ نہیں لیا، انہاں ساڈی ہدایت دا ذمہ نہیں لیا، انہاں ساڈے واسطے جنت جہنم دا فیصلہ نہیں لیا۔ کیوں جی، ایہی گل اے نا؟ سمجھیے، سمجھیے۔ ساڈا موقف قرآن حدیث دے مطابق ہے، کسے مولوی دے مطابق، کسے فقہ دے مطابق نہیں۔ ساڈی ہر بات قرآن و سنت دے مطابق ہے۔ اعلانیہ طور تے اوہدا اسی پرچار کرنے آں۔ توں لک کے کرنا، اسی پرچار اعلانیہ طور تے کرنے آں۔ اللہ پاک دا قرآن کہہ رہیا اے، آہندے کی نیں؟ أأتخذ من دونه آلهة إن يردن الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون۔ کیا تسی مینوں ایہہ دعوت دیندے او میں اللہ توں علاوہ دوسریاں دی وی پوجا کراں؟ جیویں رب دی پوجا کرنا میں ایہناں دی وی کراں، جیویں رب اگے رکوع کرنا میں ایہناں بابیاں اگے وی رکوع کراں، جیویں میں رب اگے سجدے پینا میں ایہناں دیاں قبراں تے وی سجدے چ پواں؟ ایہی معنی اے نا۔ اللہ اکبر۔ درباراں والیاں نے بندے خریدے ہوئے نیں مولوی، اوہناں نوں پیسے دیندے نیں، چنگے پیسے تے پبلک دینے ہوندے نیں، ایہناں دی تعریفاں کرو، جھوٹیاں ہکایتاں بیان کر کر کے لوکاں نوں اس طرف لے کے آؤ۔ سارا پراپوگنڈا چلدا بڑا قرآن حدیث دے خلاف۔ ایس ویلے میں نا اوہ مرد مجاہد اے، اوہ جیہڑا رب دی بات کھل کے کرے، جیہڑا نبی علیہ السلام دی بات کھل کے کرے۔ ایس ویلے تے مافیا اے۔ ساڈے ملک دے اندر جدھر نوں لوکاں دا اکٹھ ہو جائے، جیہڑی چیز دی طرف اوہناں نے دباؤ پانا اے۔ ویکھو نا ہن کی اے، اپوزیشن کی کر رہی اے تے حکومت کی کر رہی اے، ہے کہ نہیں؟ ایہہ پراپوگنڈے نیں جھوٹے، اپنے اپنے دفاع کر رہے نیں، آہ دنیا نوں چمبڑے ہوئے نیں۔ لیکن سمجھیے، سمجھن والے سمجھدے نیں۔ اللہ رب العالمین دا قرآن کہہ رہیا اے، کہہ رہیا، کیا میں اللہ توں علاوہ دوسریاں نال وی اونج ای کراں جیویں میں رب نال معاملہ رکھنا واں؟ إن يردن الرحمن بضر، اگر رحمان میرے نال مینوں تکلیف دین دا ارادہ رکھدا اے، اگر میرا اللہ مینوں تکلیف دے اندر مبتلا کرنا چاہندا اے، لا تغن عني شفاعتهم شيئا، ایہناں دی سفارش مینوں کوئی کم نہیں دے گی۔ ایہہ میرے کجھ کم، کون کہہ رہیا اے؟ رب دا قرآن کہہ رہیا اے۔ او خدارا قرآن نوں من لو، اوئے اللہ دی گل من لو۔ اللہ اس موحد بندے دی گفتگو بیان فرما رہے نیں، آہندے نیں، اگر رحمان میرے نال مینوں تکلیف دین دا ارادہ رکھے تے لا تغن عني شفاعتهم، ایہناں دی سفارش مینوں کوئی کم نہیں دے گی، میرا رب ایہناں دی گل نہیں منے گا۔ عقیدہ اے نا، ذہن رکھ لیا، فلانا بابا میرا، فلانا بابا میرا، فلانا بابا میرا، ایہہ بابیاں نے مینوں چھڈا لینا۔ توں اوہناں دا پوترا لگنا ایں یا اوہناں دا پتر لگنا ایں توں؟ نہ تینوں پہچان، نہ اوہناں نوں تیری پہچان۔ ہیں؟ اوہ بغیر پہچان توں کوئی گل ہے؟ ماں باپ دی جائیداد کیہنوں جاندی اے؟ جیہڑی اوہدی جمی اولاد اے۔ تے دوسرا بھاویں اوہنوں کہے، ہاں، توں میرا پیو لگنا ایں، توں میری ماں لگنی ایں، میں تینوں ماں سمجھنا، اوہ اوہنوں جائیداد چوں حصہ دے دے گی؟ اوہ پیو حصہ دے دے گا؟ توں انج ای ایں چاچا جیویں میرا ابا ہوندا اے، توں میرے ابے دی طرح، میں تیری عزت اونج ای کرنا۔ کیا اوہ ابا اوہنوں جائیداد توں حصہ دے دے گا؟ اوہ تہانوں سوچ کیوں نہیں آندی؟ کوئی سمجھدے کیوں نہیں جے؟ اے اپنے مال چ دوجے نوں شریک نہیں جے سمجھدے، اپنے معاملات دے اندر دوجے دی حیثیت کوئی نہیں جے سمجھدے۔ رب دے معاملات دے اندر ساریاں نوں اوہدے شریک بنائی جاندے جے۔ فلانے نے انج کر دینا، ڈھینگڑے نے انج کر دینا۔ هؤلاء شفعاؤنا عند الله، ایہہ ساڈے اللہ دے ہاں سفارشی نیں۔ ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفیٰ، اسی اس واسطے ایہناں دی عبادت کرنے، رب دے قریب نیں، سانوں وی رب دے قریب کر دین گے۔ ظالمو، جیہڑے تہاڈے قریب نیں، تہاڈے ڈرائیور نیں، تہاڈے گھر دے نوکر نیں، کیا اوہناں نوں اختیار دیندے او کہ اوہ وی تہاڈے گھر دے اندر تہاڈی اولاد تے تہاڈی بیوی تے اوہی اختیار رکھن جیہڑے تسی رکھدے او؟ تہاڈے کاروبار دے مالی لین دین دے اوسے طرح اختیار رکھن جیویں تسی رکھدے او؟ اوہناں تے چھتر ماردے او جے ذرا وی کوئی وچوں تھوڑا جیہا گڑبڑ کرن دی کوشش کرن تے، ہیں؟ آہندے نیں، اگر رحمان میرے نال مینوں تکلیف دینا چاہندا اے، ایہناں ساریاں دی سفارش وی کرن تے میرا رحمان میرے توں تکلیف نہیں ہٹائے گا۔ فرمایا، ولا ینقذون، اور نہ ایہہ مینوں بچا سکدے نیں رحمان کولوں۔ جے میرے نال رحمان، میں پنگا پا لیا، میں غلط کم کر لیا، میں رب دی حد توڑ لئی اے، میں رب دا باغی ہو گیا واں، ایہناں لوکاں نے مینوں رب دے عذاب توں چھڑانا۔ تے کیوں دعوت دیندے او کہ میں ایہناں دی پوجا کراں؟ کیوں دعوت دیندے او میں ایہناں نوں حاجت روا مناں؟ کیوں اینا زور لاندے او میں ایہناں نوں مشکل کشا مناں؟ اللہ رب العالمین دا قرآن آہندا اے، فیر ایہہ مرد موحد کی آہندا اے؟ إني إذا لفي ضلال مبين۔ اگر میں انہاں والا عقیدہ رکھ لیا، نظریہ رکھ لیا۔ سن لو، سن لو، قاری اشرف دا عقیدہ کی اے؟ ایہہ آہندا رب توں علاوہ کسے نوں سجدہ جائز نہیں، آہندا رب توں علاوہ کسے دے گوڈے چمنے جائز نہیں، ایہہ آہندا اے رب توں علاوہ کسے دے پیر چمنے جائز نہیں، اوہدیاں پیراں وچ ڈگنا جائز نہیں، اوہدیاں گوڈیاں اگے جھکنا جائز نہیں، اوہدے اگے جھکنا جائز نہیں، جے مر جائے تے اوہدی قبر تے جھکنا جائز نہیں۔ ایہہ اللہ ساڈا عقیدہ اے، ایہو ہی عقیدہ رہے گا۔ رب نے سانوں منع کیتا اے، میرے توں علاوہ کسے دی عبادت نہ کریو جے۔ اللہ دا قرآن آہندا اے، او جے میں دوسریاں دی عبادت میں وی کر لئی، فیر تے میں کھلم کھلا گمراہ ہو گیا۔ إني آمنت بربكم فاسمعون۔ اوئے لوگو، میں تہاڈے رب تے ایمان لے آندا وے، میری گل تے سمجھو نا۔ میں وی تے تہاڈے رب نوں ہی مننا جنہے تہانوں پیدا کیتا اے۔ میرا کوئی نواں رب تھوڑا اے، ساڈا کوئی ہور رب تھوڑا اے۔ ساڈا تے اوہ رب اے جیہڑا ساریاں نبیاں دا رب اے۔ ساڈا تے اوہ رب اے جیہڑا آسمان تے زمین دا پیدا کرنے والا رب اے۔ ساڈا تے اوہ رب اے جیہڑا کل کائنات دا رب اے۔ تہاڈا وی رب اوہو ہی اے، ساڈا وی اوہو ہی اے۔ اس دے بارے چ تہاڈے عقیدے دا فرق اے، لیکن الحمدللہ ساڈے عقیدے دا فرق نہیں آئے گا۔ تہاڈی تے اوہ مثال اے جیہدے نال لگی گلی تے اوہدے نال ہی ٹر چلی۔ ایہہ اللہ دے فضل نال اسی محمد صلی اللہ علیہ وسلم دے پچھے چلے آں، اور آپ دے قیامت تک انشاءاللہ ساڈیاں نسلاں اوہدے پچھے ہی چلن گیاں، نہ برابر چلن گیاں، نہ اگے چلن گیاں، نہ دوسرے ول ویکھاں گے، نہ سانوں ویکھن دی ضرورت ہی اے۔ اللہ پاک آہندے نیں، آہندا، إني آمنت بربكم فاسمعون۔ او میں تہاڈے رب تے ایمان لے آیا واں، میری گل سمجھو۔ قيل ادخل الجنة، قيل ادخل الجنة۔ جس ویلے گیا، انہاں نے اتے چڑھ کے اوہدیاں انتڑیاں باہر کڈھ دتیاں۔ وڈیاں وڈیاں بھاری بھاری لوکاں نے ایہدے پیٹ تے لٹا کے مار مار کے چھالاں ایہدیاں انتڑیاں باہر کڈھ دتیاں۔ کیونکہ پیٹ نازک اے، جتنا وی بندہ طاقتور ہووے، جے 10-15 بندے ایہدے پیٹ تے چڑھ جان تے ایہدا پیٹ پھس جاندا وے۔ لیکن ایہہ فوت ہو گیا، شہید ہو گیا، تے مرن توں پہلے اپنے رب دے نال عقیدے دا اظہار کر گیا وے۔ اللہ پاک نے، جیوں ہی قبر وچ گیا وے، سوال و جواب ہو گئے نیں، من ربك؟ آہندا، ربي الله۔ ما دينك؟ ديني الإسلام۔ او تیرا رب کون اے؟ آہندا، میرا رب اللہ۔ او تیرا دین کی اے؟ آہندا، ديني الإسلام۔ او تیرا نبی کون اے؟ آہندا، نبی جی محمد رسول اللہ۔ میرا نبی محمد اللہ دا رسول صلی اللہ علیہ وسلم اے۔ اللہ دی طرفوں صدا آندی اے، أفرشوه من الجنة۔ آ میرے فرشتیو، جلدی کرو، دنیا دا کفن لاہ دیوو تے جنت دا ریشمی لباس پہنا دیوو۔ وألبسوه من الجنة، جنت دا لباس پہنا دیو۔ وافرشوا له من الجنة، ایہہ کھجی دا مصلیٰ تھلیوں کھچ دوو تے تھلے جنت دا ریشم دا گدا وچھا دیوو۔ وافتحوا له بابا إلى الجنة، جنت دا دروازہ کھول دیو۔ اللہ پاک آہندے نیں، اوہدی گل بیان کیتی جدوں رب نے کہیا، قيل ادخل الجنة، او جنت دے اندر داخل ہو جا۔ تے آہندا اے کہ اللہ، مینوں اک وار دنیا تے جان دے نا۔ سنیے، سنیے، رب دا ضابطہ، رب دا قانون سنیے۔ ایویں نہ کسے کہانیاں پچھے لگ کے رب دا قرآن ایہہ ہتھوں نہ نکال دیو جے۔ اللہ پاک دا قرآن آہندا اے، قيل ادخل الجنة، ایہہ جنت دے وچ چلا گیا، آواز دے دتی، جا جنت چ داخل ہو جا۔ لیکن ایہہ جنت دے اندر جان توں پہلے آہندا، یا اللہ، مینوں موقع دے دے، میں اپنی قوم نوں جا کے دس تے لواں نا۔ ویکھو میرے نال میرے رب نے سلوک کیسا کیتا اے، جیہڑا میں عقیدہ لے کے گیا واں، میرے رب نے میرے عقیدے نال میرے نال بڑا اچھا سلوک کیتا اے۔ یا اللہ، مینوں موقع دے دے، میں اپنے خاندان والیاں نوں دس آواں۔ او لیکن اللہ کی آہندے نیں؟ نہ، نہ، میرا قانون اے، میں جان نہیں دینا، لیکن تیری گل دس دیواں گا۔ تیرا جیہڑا جذبہ اے، میں اوہدا اظہار تے کر دیواں گا، پر تینوں قبر وچوں ہن دوبارہ دنیا تے نہیں میں جان دینا۔ کیوں؟ میرا جیہدے تے فیصلہ ہو جائے، جنوں میں اک وار موت دے دیاں، میں قیامت نوں ایہنوں دوبارہ اٹھانا اے، میں اس توں پہلے اوہنوں ہن لوکاں دے سامنے نہیں کر سکدا۔ کیوں جی، اج تیکر کوئی مریا بندہ لوکاں نے کسے دے سامنے رکھیا؟ دسو۔ اللہ اکبر۔ اللہ رب العالمین دا قرآن آہندا، کی آہندے نیں؟ قال یا لیت قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین۔ ہائے افسوس، کاش میری قوم جان لیندی۔ اوئے لوگو، میں آہنا کاش تسی مینوں سمجھ جاوو، کاش جو میں بات کہنی چاہنا واں، بات نوں سمجھ لوو، جو میں قرآن دے مقام تہاڈے سامنے تلاوت کرنا، کاش تسی سمجھ جاوو۔ اللہ رب العالمین دا قرآن کہہ رہیا اے، کاش میری قوم جاندی، بما غفر لی ربی، میرے رب نے مینوں معاف کر دتا اے، وجعلنی من المکرمین، اور میرے رب نے مینوں عزت والیاں لوگاں چ کر دتا وے۔ رب نے دنیا تے نہیں بھیجیا، لیکن اوہدی گل، ایہہ کوئی نہیں جی آہندا، فلانا بابا اساں ویکھیا جی، ہیں، فوت ہوئے نوں اینی دیر ہو گئی سی تے ساڈی مسیتے آ کے اوہنے تقریر کیتی۔ لے سن لو، اوہ قبر اوہنے پاڑی کیویں تھلیوں تے قبر فیر دوبارہ وڑ کیویں گیا قبر چ؟ تسی تے ایڈی پکی کر کے آہندے، اسی تے ایڈی پکی تے اسی وی نہیں قبر کردے۔ نہ اسی سنگ مرمر لانے آں، نہ اسی جناب کوئی بھاری پتھر لانے آں، نہ اسی کوئی اوہدے اتے ایڈا وڈا ڈھیر، فیر اتے جناب اوہ تالا، فیر اتے جناب گنبد، فیر اوہنوں کمرہ، فیر کمرے نوں تالا، اینا کجھ بند کر کے تے فیر وی آہندے اوہ نکل آیا۔ یار، افسوس دی گل اے۔ اللہ رب العالمین دا قرآن آہندا اے کہ میں اوہدی گل پہنچا دتی اے، لیکن میں اوہنوں دوبارہ دنیا تے نہیں بھیجیا۔ ہن سنیے اللہ دی معیت کنہاں دے نال اے۔ وقال اللہ انی معکم، اللہ نے کہیا، بے شک میں تہاڈے نال ہاں۔ لئن اقمتم الصلاۃ، اگر تسی نماز قائم رکھی، جے تے نماز قائم، قائم کی ہوندی اے بھلا؟ نماز دے تقاضے وی پورے کرنے نیں مسجد وچ، تے باہر جا کے وی پتہ چلے نمازی اے۔ ایہہ نہیں ایتھے حاجی ہووے، نمازی ہووے، باہر گالاں کڈھے، جھوٹ بولے، اور جناب ایویں دے کم کرے کہ جیہڑا اسلام دے، اوہدی نماز دے خلاف اے۔ نہیں، نہیں۔ اللہ رب العالمین فرما رہے نیں، اگر تساں نماز قائم رکھی تے میرا ساتھ تہاڈے نال۔ ہن بے نماز ذرا منہ چ پائے ہاں، اپنی بکل چ منہ پا کے دیکھے، اللہ ایہدے نال اے؟ ہیں، جیہڑا آہندا سانوں نماز پڑھن دی لوڑ ای کوئی نہیں۔ کیوں نیکاں تے جھوٹ بولدے او؟ کیوں پاکاں تے جھوٹ بولدے او؟ ہیں؟ ایسا جھوٹ یار، بڑا دکھ ہوندا اے کسے ویلے سن کے۔ تہاڈے اک اک لفظ دا قیامت والے دن فیصلہ ہونا جے، میں تہانوں دسیا۔ علی ہم تو تیرے ہیں، جہنم کے لیے نمازی بتیرے ہیں۔ کڈا کفر دا جملہ یار۔ علی ہم تو تیرے ہیں، یعنی نماز نہیں اساں پڑھنی، اسی بے نماز ہاں، اسی تیرے ہاں، لیکن جہنم کے لیے نمازی بتیرے ہیں۔ اللہ کی کہہ رہیا اے؟ کیا نمازیاں نوں اللہ جہنم چ داخل کرے گا؟ ہیں؟ اور نمازیاں نوں اللہ نے جہنم چ داخل کرنا اے؟ قرآن دے خلاف اے جملہ۔ قیامت والے دن جس ویلے رب دی عدالت لگے گی، سیدنا و مولانا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ جس ویلے اللہ دی عدالت وچ جان گے، رب پچھے گا، ہاں علی، توں جملہ انہاں نوں سکھا کے آیا سیں؟ ایہہ ادھے، میں کہنا انہاں دے ادھے مولوی حضرت علی تے جھوٹ بولن دی وجہ توں جہنم چ چلے جاندے نیں۔ بہت سارے جھوٹ کولوں گھڑ گھڑ کے سنان ڈئے نیں، قرآن نہیں سنان گے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث نہیں سنان گے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہر مومن محبت کرے گا، ہر منافق اوہدے نال بغض رکھے گا۔ ایہہ کس فرمایا اے؟ اللہ دے نبی نے فرمایا اے نا۔ حضرت علی تے نہیں فرمایا کہ میرے نال جیہڑا محبت رکھے گا مومن ہوئے گا، جیہڑا میرے نال نفرت رکھے گا یا غضب میرے توں، میرے نال بغض رکھے گا، منافق ہوئے گا؟ کس سنایا اے؟ اعلان کس دا اے؟ پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا وے۔ تے آپ نے کی فرمایا اے؟ تے ادھروں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے ابو قتادہ، ان قتلت او حرقت فلا تترک الصلاۃ، فلا تترک الصلاۃ۔ اے ابو قتادہ، اگر توں قتل کر دتا جائے، اگر تینوں اگ دے وچ جلا دتا جائے تے نماز نہ چھڈیں۔ سنیے، سنیے، ایہہ ہے سچ، ایہہ ہے حق، جو میرے پیغمبر دی زبان اطہر چوں نکلیا۔ فرمایا، اگر تینوں قتل وی کر دین لوک پھڑ کے، تینوں نماز نہیں پڑھن دینی۔ تینوں اگ دے وچ سٹ دین، توں نماز نہیں پڑھنی۔ تینوں جے توں نماز پڑھی، اگ وچ سٹ دیاں گے، نماز پڑھی تے قتل کر دیاں گے۔ امام کائنات فرماندے نیں، اے میریا ساتھیا، نماز نہ چھڈیں۔ او تینوں تے ماردا وی کوئی نہیں، او تینوں تے روکدا وی کوئی نہیں۔ ظالمو، میرے نبی نال کیسا پیار ہے تینوں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، ایہہ وی سن لیجیے آپ دا فرمان، من لم یصل فہو کافر، جیہڑا نماز نہیں پڑھدا اوہ کافر ہے۔ نتارے ہونے کہ نہیں فیر؟ جدوں مولا علی وی اللہ دی عدالت چ ہون گے، پیارے پیغمبر وی ہون گے، اور تسی اسی وی ہوواں گے، فیر اوتھے فیصلے ہون گے۔ من لم یصل فہو کافر، ایہہ مولا علی دا فتویٰ جے، جیہڑا نماز نہیں پڑھدا کافر ہے۔ تے توں آہنا ایں، علی ہم تو تیرے ہیں، جہنم کے لیے نمازی بتیرے ہیں۔ کیسا کفر دا جملہ۔ او غور کر حق اور باطل دے اندر۔ سنیے، اللہ فرماندے نیں، وقال اللہ انی معکم لئن اقمتم الصلاۃ۔ اللہ آہندے نیں، میں تہاڈے نال ہاں جے تساں نماز قائم رکھی۔ توں تاں ہی آہنا نا، میری سندا نہیں، اوہناں دی موڑدا نہیں۔ تیرا عقیدہ تاں ہی گندا بنیا ہے نا۔ توں آہنا، میں کیہڑے منہ نال اپنے رب نوں کہواں، میں تے گناہگار ہاں، میں تے اپنے رب کول ڈائریکٹ منگ ہی نہیں سکدا۔ اور تینوں ایہہ سبق پڑھایا گیا کہ تیری کی مجال ہے توں رب اگے منگیں۔ تینوں پیدا کنے کیتا ہے؟ اپنے پیو کولوں کیوں منگنا ہے؟ کیوں منگنا ہے؟ اوتھے نہیں اوہ شرم آندی؟ ابا، میں تے ایہو کجھ ہی لینا ای، توں دئیں گا تے میں کرنا ای، نہیں تے میں ایتھے بیٹھا ای رونا ہے۔ پیو کولوں منگدا نہیں، شرماندا۔ تے جنے پیدا کیتا، جیہڑا تیرا رب ہے، اوہدے کولوں شرمانا، آہنا میرا سندا نہیں۔ تیرے کول کی دلیل ہے کہ اوہناں دی موڑدا نہیں، تیری سندا نہیں؟ کیا رب نے کہیا یا اوہدے رسول نے کہیا ہے؟ غور کیجیے غور، زندگی بڑی قیمتی، میں تہانوں کہنا، یا جہنم چ جائے گی یا جنت چ جاؤ گے۔ ایہناں لوکاں دے پچھے، آوارہ گرد لوکاں دے پچھے نہ لگو، قرآن اور حدیث دے پچھے لگو، ایہنوں فالو کرو۔ اللہ آہندے نیں، انی معکم لئن اقمتم الصلاۃ، اگر تساں نماز قائم کیتی، میں تہاڈے نال ہاں۔ تے جے نماز قائم نہ کیتی تے فیر اللہ ساڈے نال کوئی نہیں۔ اللہ دے محبوب پیغمبر فرماندے نیں، صحیح مسلم دی حدیث ہے، بین العبد و بین الکفر ترک الصلاۃ۔ بندے مسلمان تے کافر دے درمیان نماز دا ہی فرق ہے۔ مسلمان نماز چھڈدا نہیں تے کافر پڑھدا نہیں۔ کافر بالکل پڑھدا نہیں تے مسلمان مسیتے وڑدا نہیں۔ کیوں جی؟ ہاں جی، ایہہ مسیتے وڑدا نہیں، اوہ پڑھدا نہیں۔ ایہنوں ڈر لگدا ہے۔ آواز دتی جا رہی، حی علی الصلاۃ، آ نماز ول۔ کہیا جا رہیا ہے، دو دو دفعہ کہیا جا رہیا ہے اک ٹائم تے، آ نماز ول۔ ایہہ آہندا، میں تیرا دینا کی جے میں مسیتے وڑ جاں تے؟ ایہی ہے نا مسلمانی ساڈی۔ کوئی گل نہیں، کنی کو دیر زندہ رہ لو گے؟ کنی کو دیر؟ آخر قبر چ جانا جے، لگ پتہ جائے گا اوتھے۔ فرمایا وا، وآتیتم الزکاۃ، اگر تساں اپنے مال دی زکوٰۃ ادا کردے رہے تے فیر میری مدد تہاڈے نال ہے۔ لوکو، جیویں نماز فرض ہے، ایویں سال بعد اپنے مال دی زکوٰۃ وی فرض ہے۔ جیہڑا بندہ نماز نہ پڑھے جہنم چ جائے گا، تے جیہڑا زکوٰۃ نہ دیوے اوہ وی جہنم چ جائے گا۔ ایہہ فیصلہ میرا نہیں، ایہہ فیصلہ رب دا ہے۔ ایہہ فیصلہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے رب دا ہی سنایا ہے، کیونکہ اللہ پاک دا جدوں نبی نوں حکم ہے تے تہانوں وی اوہو ہی حکم ہے۔ یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتہ واللہ یعصمک من الناس۔ اے رسول، پہنچا دے ایہناں لوکاں تک جیہڑا تیرے رب دی طرفوں تیری طرف دین اتریا وے۔ نبی پاک تے دین کیہڑا اتریا؟ قرآن اتریا وے۔ رب دا جیہڑا وی فرمان آیا وے، نبی پاک نے زبان اطہر چوں سارا ہی نکالیا وے تے اوہو ہی دین بنیا وے۔ سمجھیے، سمجھیے، حدیث ہووے، قرآن ہووے، جو رسول اللہ دی زبان اطہر چوں نکلیا، اودوں ہی دین بنیا۔ جنا چر آپ دی زبان اطہر چوں نہیں نکلیا دین، تے جیہڑی بات اللہ دے نبی دی زبان چوں نکلے، ساڈے واسطے اوہو ہی دین جے، اس توں علاوہ ساڈا دین۔ ہور کسے دی گل جنی مرضی بلا سند سنا دیوے، نبی پاک توں علاوہ کسے بزرگ دی سنا دے، کسے صحابی دی سنا دے، کسے ہور دی سنا دے، اوہنوں منو بھاویں نہ منو، تہاڈے تے کوئی ایکشن نہیں آئے گا۔ جیہڑی بات نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان اطہر چوں نکلی، اگر تساں اوہ نہ منی اور اوہنوں فالو نہ کیتا، تے فیر رب نے تہانوں مومناں the list وچوں خارج کر دینا جے۔ ایہہ میرے رب دا فیصلہ جے، کسے ہور دا نہیں جے۔ فیر تسی کھلم کھلے گمراہ جے۔ سن لو دو جگہ تے قرآن۔ فرمایا، فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما۔ اے نبی، مینوں تیرے رب ہون دی قسم اے، اوہ مومن نہیں جیہڑا تیرا فیصلہ نہ منے۔ کیوں جی؟ اللہ پاک نے قسماں اٹھا کے کہیا وے، میرا پیغمبر جو میں ایہدے تک وحی بھیجاں، میرا پیغمبر اوہو ہی بولدا اے، اپنی مرضی نال نہیں بولدا۔ سن لو سورۃ النجم، والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ اللہ آہندے نیں، میرا پیغمبر اپنی مرضی نال نہیں بولدا، جیہڑی اسی وحی کریے اوہو ہی بولدا اے۔ اک اک اسلام دا لفظ جو آپ دی زبان چوں نکلیا، دین اوہو ہی اے، اوہدے توں علاوہ دوسرے دی گل دین نہیں ہو سکدی۔ ہاں، اگر اوہ شہادت دیندا اے، میرے سامنے اللہ دے نبی نے آہ گل کیتی اے، میرے سامنے اللہ دے پیغمبر نے ایہہ ارشاد فرمایا اے، میرے پیغمبر نے عمل اس طرح کیتا اے، تے اوہ شہادت اساں قبول کرنی اے۔ باقیاں شہادتاں ہی دتیاں نا، اہل بیت وی شہادت دتی اے، ازواج مطہرات وی شہادت دتی اے، نبی دی بیٹی سیدہ فاطمۃ الزہرا نے وی تے گواہی دتی اے نا آپ دی کہ اے اللہ دے نبی میرے گھر آئے نیں، میرے ابو جی میرے گھر آئے نیں، آپ نے ساڈے گھر آ کے حضرت علی نوں ایہہ کہیا وے، ساڈے گھر آ کے آپ نے نفل اینے پڑھے نیں، ساڈے گھر آ کے آپ نے وضو اس طرح فرمایا اے۔ ایہہ شہادت اے نا، جتھے جتھے وی کم کیتا اے، جے میدان جنگ دے اندر کیتا تے ساریاں صحابہ نے ویکھ لیا اے، اوہناں نے اوتھے ہی بیان کر دتا اے۔ ایہہ شہادتاں دتیاں نا اوہناں نے، لیکن دین صرف اوہو ہی اے جیہڑا زبان محمد چوں نکلیا صلی اللہ علیہ وسلم۔ ایہہ نکتہ تہانوں سمجھ آ جائے نا تے اللہ دی قسم اے فرقہ واریت ختم ہو سکدی اے۔ پر ایہناں مولویاں تہانوں سمجھن، ایہناں پیراں فقیراں تہانوں سمجھن نہیں۔ جتھے جتھے لگ گئے ہو نا، تہانوں اوتھے پکیاں رکھنا ایہناں نے۔ لیکن انشاءاللہ رب دا قرآن آر جنوں جیہڑا سوچے اور رب توفیق دے دے، انشاءاللہ ایہناں دے اس فرسودہ نظام نوں اوہ نہیں مندا۔ اچھا، دوسری جگہ تے کی کہیا گیا؟ جیہڑا رب دا، نبی دا فیصلہ نہ منے، اللہ آہندا میں مومن نہیں مندا۔ دوسری جگہ تے کی آ؟ ما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا۔ کسے مومن مرد واسطے تے مومنہ عورت واسطے لائق نہیں، جس معاملے دا فیصلہ اللہ اوہدا رسول کر دے، ایہناں نوں اختیار باقی ہووے۔ نہیں جی، انج وی ٹھیک اے، انج وی ٹھیک اے۔ کیویں ٹھیک اے جی؟ پیغمبر دا فیصلہ سنا یار، سدھی گل متھے مار اگلے دے، منے یا نہ منے اوہدی مرضی اے، توں کیوں ڈرنا اے؟ سدھی گل سنا۔ اللہ آہندے نیں اوہنوں اللہ اوہدے رسول دے معاملات دے اندر کسے نوں مداخلت کرن دا اختیار نہیں۔ اوہ کوئی وی امام ہووے، جڈا مرضی وڈا ہووے، جڈا مرضی وڈا گدی والا ہووے، تساں وڈے بنائے نیں، رب نے تے نہیں نا دسیا۔ رب نے قرآن دے اندر صحابہ نوں وڈیاں دسیا اے۔ قرآن دے اندر اللہ نے صحابہ کرام نوں، بلکہ نبی پاک دی زبان اطہر وچوں جنت دیاں وی بشارتاں نکلوائیاں نیں، ناں لے کے کہیا اے، أبو بكر في الجنة، عمر في الجنة، عثمان في الجنة، علي في الجنة، طلحة في الجنة، سعيد في الجنة۔ 10 صحابہ دے اللہ دے نبی نے ناں لے کے کہیا اے، 10 جنتی نیں۔ اوہناں دے بارے تیرا عقیدہ ہی کوئی نہیں بندا، اوہناں نوں توں حاجت روا ہی کوئی نہیں مندا، اوہناں نوں توں مشکل کشا ہی کوئی نہیں مندا، اوہناں نوں بگڑیاں بنان والا مندا ہی کوئی نہیں، اوہناں دے ناں دا عرس کراندا ہی کوئی نہیں، اوہناں دے ناں دی نذر نیاز دیندا ہی کوئی نہیں۔ تے توں منیا کی اے؟ دس، جنہاں دیاں قرآن اندر اللہ بارہا بار اوہناں دیاں تعریفاں کرے، جنہاں دیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان اطہر دے وچوں جنہاں نوں بارہا بار جنت دیاں بشارتاں سنائیاں جان۔ اک جگہ تے آپ باغ دے وچ بیٹھے نیں، حضرت دروازہ کھٹکیا، دروازہ کھٹکیا تے ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ، ایہہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دربان نیں۔ فرمایا، حضور دروازہ کھٹکیا اے۔ فرمایا، جا ابو موسیٰ اشعری، جا، جا کے دروازہ کھول، فبشره بالجنة، اوہنوں جنت دی بشارت دے دے۔ آہندے نیں، جے میں دروازہ کھولیا تے ویکھیا تے ابو بکر صدیق نیں، میں اوہناں نوں جنت دی خوشخبری عطا کر دتی اے۔ فرمایا، فیر میں تھوڑی دیر توں بعد فیر دروازہ کھٹکیا وے۔ جس ویلے دروازہ کھٹکیا، فرمایا، جا دروازہ کھول، فبشره بالجنة، ایہنوں جنت دی بشارت وی دے دئیں۔ آہندے نیں، میں دروازہ کھولیا تے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نیں۔ فرمایا، فیر تھوڑی دیر توں بعد آ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال بیٹھ گئے نیں۔ تیسری دفعہ دروازہ کھٹکیا، عثمان غنی دروازے تے آئے نیں۔ فرمان لگے، جا ایہنوں جنت دی بشارت وی دے دے تے ایہنوں کہہ رب تینوں خلافت دا کرتا پہنائے گا، آپ لاہ کے نہ دیویں، ایہہ لوک آپے لاہ لین تے لاہ لین، تینوں اللہ تیری آزمائش لوے گا۔ اللہ دے محبوب پیغمبر دے ایہہ ابو موسیٰ اشعری ساتھی آہندے نیں، میں جا کے دروازہ کھولیا تے دیکھیا تے عثمان غنی۔ ایہہ ہے پیغمبر دے فیصلے، جیہڑا نہ منے، رب کہہ رہیا کھلم کھلا گمراہ اے۔ آ جیہڑا ابو بکر نوں جنتی نہ منے، جیہڑا عمر فاروق نوں جنتی نہ منے، جیہڑا عثمان غنی نوں جنتی نہ منے، جیہڑا علی المرتضیٰ نوں جنتی نہ منے، جیہڑا حسن اور حسین نوں جنتی نہ منے، جیہڑا سیدہ فاطمۃ النساء نوں، یعنی فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ، ایہنوں جنتی نہ منے، جیہڑا حضرت سعد نوں جنتی نہ منے، جیہڑا عبیدہ بن جراح نوں جنتی نہ منے، جیہڑا سعید نوں جنتی نہ منے، اوہ پیغمبر دا اوہنے فیصلہ نہیں منیا، رب اوہنوں مومن نہیں مندا۔ تہاڈے ساڈے تے لاگو کی اے پیغمبر دا فیصلہ؟ رب آہندا، میرا نبی اپنی طرفوں نہیں بولدا، جو اسی وحی کریے اوہو ہی بولدا اے۔ تے فیر فتنہ کنے پایا؟ جیہڑا پیغمبر دا فیصلہ نہیں مندا، اللہ آہندا، میں قسم اٹھا کے نبی دے، رب دی قسم اٹھا کے رب آہندا، میں اوہنوں مومن نہیں مندا۔ خدارا اس قرآن نوں من لو، خدارا قرآن اور حدیث نوں من لو، اللہ دی قسم اے کامیاب ہو جاؤ گے۔ جے کسے کہانیاں دے پچھے لگو گے تے ناکام ہو جاؤ گے، ذلیل ہو جاؤ گے، خوار ہو جاؤ گے، تہانوں کسے تہاڈی واگ نہیں پچھنی۔ اللہ دے محبوب، اللہ کہہ رہے نیں، اگر نماز پڑھو گے میں تہاڈے نال ہاں۔ اللہ دے محبوب نبی کولوں اعلان کروایا، سوہنیا کہہ دے، الصلاۃ معراج المؤمن، نماز جیہڑی اے مومن واسطے بلندی دا ذریعہ وے۔ نماز مومن واسطے بلندی تے جانا جے کہ نہیں؟ ترقی کرنی جے کہ نہیں؟ اور کاروبار چ برکت پوانی جے کہ نہیں؟ زندگی چ برکت پوانی جے کہ نہیں؟ اہل و عیال دے اندر برکت پوانی جے کہ نہیں؟ رب دا ساتھی بننا جے کہ نہیں؟ تے فیر فرمایا، الصلاۃ عماد الدین، نماز دین دا ستون اے۔ تیرے کول ستون کوئی نہیں، نیاں کوئی نہیں، تے چھت کیہدے تے کھڑی کریں گا؟ کوئی کر کے تے وکھائے، کیہڑا انجینئر اے؟ تھلے نہ پلر ہووے، نہ تھلے نیاں ہون، آ چھت انج ہی کھڑی کر دے جیویں رب نے آسمان کھڑا کیتا۔ کوئی ہے جمیا کوئی اس دنیا تے؟ تے کتھے لگا پھرنا فیر؟ تیری عمارت کیہڑی اے؟ جے تیرے کول نماز ہی کوئی نہیں تے تیری عمارت کوئی نہیں۔ ایہنوں بنیاد کہیا گیا، ایہدے اتے چھت پا نیک اعمال دی، بقایا ساری صدقہ خیرات دی، زکوٰۃ دی، دوسرے تیسریاں دی۔ اللہ رب العالمین کولوں دعا ہے، اللہ سانوں اپنا ساتھ نصیب فرمائے۔ ایہہ پوری آیت دا ترجمہ سماعت فرما لو۔ اللہ کہہ رہے نیں، اگر زکوٰۃ ادا کرو گے میں تہاڈے نال، وآمنتم برسلی، میرے سارے رسولاں تے ایمان لیاؤ گے میں تہاڈے نال، وعزرتموہم، اوہناں دی عزت کرو گے، اوہناں دی مدد کرو گے میں تہاڈے نال، واقرضتم اللہ قرضا حسنا، اگر اللہ نوں قرضہ حسنہ دیو گے۔ قرض حسنہ کی؟ آ پیسے رب دے راہ چ لانے، رب دیاں مسجداں بنانیاں، مدرسہ بنانا، جو کجھ وی ہے نیکی دے راہ تے لانا، ایہہ اللہ رب العالمین نوں ایہہ قرضہ دینا اے۔ لأکفرن عنکم سیئاتکم، اللہ آہندا میں ضرور تہاڈے گناہ مٹا دیاں گا، ولأدخلنکم جنات تجری، میں تہانوں ضرور جنت چ داخل کر دیاں گا۔ اور جیہدے تھلے نہراں جاری نیں۔ تے ایہہ بات یاد رکھو، جنھے ایہہ سارا فرمان سن کے، فمن کفر بعد ذلک منکم فقد ضل سواء السبیل، اور جنھے اس توں بعد کفر کیتا، ایہہ کم نہ اپنائے، اللہ آہندا فیر میں اپنی محبت دا، میں اپنی مدد دا ہتھ کھچ لینا جے، فیر میرا تہاڈے نال کوئی تعلق نہیں جے۔ ایہہ یاد رکھنا۔ اور ایہہ سدھے راہ توں گمراہ ہو گیا۔ سدھا رستہ کیہڑا اے؟ ایہہ نماز قائم رکھنا۔ سدھا رستہ کیہڑا اے؟ زکوٰۃ ادا کرنا۔ سدھا رستہ کیہڑا اے؟ نبیاں دی گل تے پہرا دینا۔ سدھا رستہ کیہڑا اے؟ نبیاں دا احترام، اوہناں دی عزت کرنا۔ سدھا رستہ کیہڑا اے؟ اللہ پاک نوں قرضہ دینا، قرض حسنہ، دین دی ضرورت پئے تو۔ ایس ویلے اس مسجد نوں بہت زیادہ، میں دعا کرنا اس شخص واسطے، دو کھڑکیاں کسے نے لوائیاں نیں، لیکن پتہ ای نہیں لگیا کنے گھلیاں۔ صرف اوہ مستری آ، اوہنے کہیا مینوں نہیں پتہ، بچیاں نے کہیا مینوں نہیں پتہ۔ اللہ پاک جنے وی لوائیاں نیں، اللہ پاک اس دا گھر جنت دے اندر بنائے، جو اس دی نیک تمنا اللہ پوری فرمائے۔ جنے رب دی محبت اے، سانوں کسے نوں دسیا ای نہیں۔ کئی ایسے وی نیں، کہہ کہہ کے تھک جاؤ، اچھا، اچھا، بڑے سارے ساتھی نیں۔ لیکن کسے ویلے دکھ آندا اے کہ دیکھو، اللہ نے سویرے وی فرشتہ اتاریا، دو فرشتے اتاردا اے۔ اک فرشتہ بددعا کردا اے، اللھم آت ممسکا تلفا، اللہ جیہڑا تیرے راہ چ مال خرچ نہیں نا کردا، تاں مال برباد کر دے۔ شام تک اوہ بددعا کردا رہندا اے، یاد رکھنا۔ اور دوسرا جیہڑا خرچ کردا اے، اللھم آت منفقا خلفا، اللہ جیہڑا تیرے راہ چ خرچ کردا، ہور دے، ہور دے۔ نہر وگدی اے نا، جنے مرضی بوکے بھری جاوو، پانی دوجی پانی دی جگہ لے لیندا کہ نہیں؟ او یار، رب رزق دین لگے پتہ ای نہیں لگدا۔ ایویں جے تہانوں لکھاں the order آندا، نال ای کروڑاں دا وی اللہ دین تے قادر اے۔ اوہ اللہ پاک نے ذہن چ پانا اے۔ سمجھیو؟ ایہہ مال اج مر جاؤ، مال دنیا تے ای اے، لوکاں دا اے۔ فرمایا، تیرا اوہو ای اے جیہڑا کھا لیا ای، جیہڑا پہن لیا ای، اور جیہڑا رب دے راہ چ صدقہ کر لیا ای، تیرا ایہو ای آ۔ باقی توں چھڈ کے جا رہیا، اوہ لوکاں واسطے آ، تیرے واسطے نہیں۔ اللہ تعالیٰ سانوں ساریاں نوں توفیق عطا فرمائے۔ جیہڑے کر رہے نیں، جیہڑی محنت کر رہے نیں، بھاویں تھوڑیاں چوں تھوڑے ای دے رہے نیں، اللہ اوہناں دے کاروبار چ برکت پا دے۔ یا اللہ اوہناں دا رزق ودھا دے۔ اللہ ساڈے وی کاروبار چ، ساڈا وی رزق بڑھا، تاکہ اسی تیرے دین دی خدمت کر جائیے اور تیرے دین واسطے جگہ بنا جائیے۔ اور چلے تے جانا ای اے۔ اللہ جو کر بیٹھے آں قبول فرما، ضائع نہ ہوئے۔ جنہاں نے وی ایہدے اندر تھوڑا جیہا زیادہ تعاون کیتا اے، یا اللہ توں اوہدے بدلے چ اوہناں دے گناہ معاف کر دے۔ اللہ توں اوہناں دے جے کوئی فوت ہو گئے نیں، یا اللہ اوہناں نوں جنت عطا کر دے۔ اور سانوں وی توفیق دے، اسی اسے راہ تے چلیے۔ یا اللہ، تیرا ای دتا ہویا مال اے، لیکن جس طرح حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ جیسا، ایہہ منگیا کرو دعا، یا اللہ مال وی اوہناں والا دے تے سخاوت وی اوہناں والی دے۔ مال وی اوہناں والا، تاجر وی اوہناں ورگا بنا، اور فیر سخاوت وی اوہناں والی دا جذبہ دے کہ جدوں شہید ہون لگے نیں، 5000 غلام جیہڑے صرف اوہناں دے اونٹ بکریاں سنبھالدے سن، 5000 اوہ غلام وی آزاد کر دتے، سارا مال رب دے راہ چ تقسیم کر دتا۔ اک اونٹنی رکھی سی جیہدے نال اوہ اپنا اوہناں نے بیت اللہ دا حج کرنا سی، صرف اک اونٹنی بچائی، باقی سب کجھ اللہ دے راہ چ چھڈ دتا۔ ایویں دا دل اللہ سانوں وی دیوے تاکہ اسی اوہدا گھر سوہنا ریجھ نال جلدی بنا جائیے۔ کل دا کوئی پتہ نہیں زندہ رہنا یا نہیں رہنا۔ اللہ جلدی جو آخرت دے تاجر نیں، اس طرف اوہناں دا رخ موڑ دے۔ اسی تیرا گھر آباد کریے سارے جنے رل کے۔ توں ساڈے گھراں نوں آباد کر، جیہڑے بے اولاد نیں نیک صالح اولاد عطا فرما دے۔ یا اللہ، جنہاں دا کاروبار نہیں اوہناں نوں کاروبار عطا کر دے، جنہاں دا اپنا گھر نہیں، یا اللہ اوہناں نوں اپنا گھر عطا کر۔ یا اللہ، جیہڑے بے ہدایت نیں ہدایت دے دے، جیہڑے پرہیزگار نیں، یا اللہ اوہناں نوں پرہیزگار بنا دے۔ یا اللہ، جیہڑے بدکار نیں اوہناں نوں پاک دامن بنا دے۔ اے اللہ، ساڈے جیہڑے بیمار نیں ایہناں ساریاں نوں صحت عطا فرما دے۔ یا اللہ، رانا عابد نوں صحت عطا فرما، اور وی جیہڑے بیمار نیں صحت عطا فرما، اوہناں دی والدہ نوں وی صحت عطا فرما۔ یا اللہ، جتنے وی دنیا توں فوت ہو گئے نیں، سب دی بخشش فرما۔ میرے ماں باپ دی وی بخشش فرما، اوہناں دے جنت دے اندر اعلیٰ مقام نصیب فرما۔ وما علينا إلا البلاغ المبين.